پاکستان 76 ورھیاں دا ہو گیا، پوری قوم نوں پنجابی نیوز چینل ولوں مبارکباد۔ اج دن ایہہ تحریک آزادی پاکستان لئی قربانیاں پیش کرن والے عظیم لوکاں نوں خراج عقیدت پیش کرن دا۔ پنجابی نیوز ولوں شہدائے تحریک آزادی نوں سلام۔ آزادی اک انمول نعمت اے تے اسیں اج اپنے پیو دادیاں دی قربانیاں دے صدقے آزاد فضاواں دے وچ ساہ لے رہے ہاں۔ میں واں پاکستان دی راجدھانی اسلام آباد توں باؤ حسن فیض الرحمان جاٹ تے تسیں ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی نیوز۔ اج اسیں گل کراں گے آزادی جشن تے پاکستان دے 76 ورھیاں دی کامیابی تے ناکامیاں دا۔ 14 اگست 1947 نوں پاکستان بنیا تے ہندوستان وچ وسن والے مسلماناں دے چہرے خوشیاں دے نال کھل اٹھے۔ سب نوں تجسس سی نویں تے آزاد پاکستان پہنچ کے ساہواں لین دا، لیکن ایہہ کم اینا سوکھا نہیں سی۔ اگ دا دریا سی تے لنگھ کے جانا سی۔ ہندوستان دی تقسیم ہندوآں واسطے ہندو ماتا یعنی اوہناں دی ماں دے دو ٹکڑیاں دے مترادف سی۔ ہندوستان دے وچ سوگ دا عالم سی تے صف ماتم وچھی ہوئی سی تے مسلمان خوش سی۔ جدوں وقت آیا دنیا دی سب توں وڈی ہجرت دا، ہندو تے سکھاں نے نفرت تے انتقام دی اگ وچ مسلماناں دے اتے جیہڑا ہے ظلم دی انتہا کر دتی۔ مسلماناں نے اپنے گھر بار، مال، سب کجھ چھڈ کے خالی ہتھ اپنی جاناں بچان لئی پاکستان نوں ہجرت کرنا چاہی تے ہندوآں تے سکھاں نے اوہناں نوں اپنی تلواراں، کرپاناں، برچھیاں تے نیزیاں دی نوک اتے رکھ لیا۔ شہراں دے شہر، قصبیاں دے قصبے، پنڈاں دے پنڈ مسلماناں دے وجود توں صاف کر دتے گئے۔ 10 لکھ توں زیادہ مسلماناں نوں شہید کر دتا گیا تے اوہناں دے گھر بار لٹ لئے گئے۔ جوان کڑیاں تے زنانیاں نوں اغوا کر لتا گیا۔ تقریباً 70-80 لکھ لوک جیہڑے خالی ہتھ اپنی جاناں بچا کے پاکستان پہنچن وچ کامیاب ہو گئے۔ کسے نوں نہ کوئی شکوہ سی، نہ کوئی پچھتاوا تے سی تے اوہناں نوں صرف فخر سی تے لا الہ الا اللہ دے نعرے دا۔ ہن سوال اے کہ قیام پاکستان توں بعد پیدا ہون والی تیسری نسل وی جوان ہو چکی اے۔ کی اسیں اوہ مقصد حاصل کر لیا؟ کی ایہہ اوہی پاکستان اے، اوہناں دا ہی پاکستان اے جس دا خواب ساڈے وڈیاں نے ویکھیا سی؟ کی اسیں اوہناں دے خواباں دا پاکستان بنا کے اوہناں دی پاکستان لئی دتی گئی جان تے مال دی قربانیاں دا قرض ادا کر دتا، جیہڑا اوہ جاندے ہویاں ساڈے ذمے لا کے گئے سی؟ اگر نہیں تے ایہہ اوہناں شہیداں دے خون نال غداری نہیں؟ پاکستان 76 ورھیاں دا ہو گیا، مگر اس دی معیشت اج وی صفر اے۔ I am F دی بیساکھیاں دے نال لڑکھڑا رہیا اے۔ جو کجھ وی قومی خزانے دے وچ اے تے اوہ وی جیہڑا اے ساڈے دوست ملکاں دا ادھار اے۔ ساڈے کول ہے وی کی اے؟ اس دے باوجود ساڈے لوک سنجیدہ نہیں۔ 76 سالاں دے وچ جنہاں نے ملک تے حکومت کیتی تے ملک نوں اس نہج تے پہنچایا، اوہناں لئی سٹیج دوبارہ تیار کیتا جا رہیا اے۔ جیہڑا حکمران اس ملک نال مخلص اے، اس تے بدترین ریاستی تشدد تے مائنس کرن دی ناکام کوشش کیتی جا رہی اے۔ ایہہ جیہڑے چیزاں نیں، جیہڑی قربانیاں ساڈے آباؤ اجداد نے دتیاں نیں، اوہناں دے اتے غور ہر مسلمان، ہر پاکستانی نوں کرنا پئے گا تے اپنے تک جیہڑی ذمہ داری اوہنوں دتی گئی اے، اوہ نبھانی پئے گی۔ اس دے نال ہی باؤ حسن فیض الرحمان جاٹ نوں اجازت دیو تے ویکھدے رہو یوٹیوب چینل پنجابی نیوز۔ ساڈے چینل نوں لائک کرو تے سبسکرائب کرو تے ساڈی ویڈیوز نوں شیئر کرو تاکہ ساڈی کوئی وی آن والی ویڈیو سب توں پہلے تہاڈے تک پہنچے۔ اللہ نگہبان۔